میری نظم دا عنوان ہے خوددار منگتی۔ ہک عورت جوانی اچ بیوہ ہو گئی، چھوٹے چھوٹے بچے نیں، خیرات منگن واسطے ٹر پئی ہے۔ ہک امیر ترین بندے اوندا ہتھ پھدیا ہے۔ اوہنوں آہندا ہے، اندر آ جا، جو کجھ چاہیدا ہے تینوں مل جاسی۔ بھائی جان، اس عورت دی خودداری تہانوں وکھاونی۔ عورت آکھدی ہے کہ ہتھ چھوڑ کے گل کر غیرت مند، میں کوئی دلگیر فحاشہ نہیں۔ چلو قید حالات دی جیل اچ آں، میں الڑ شوخ رقاصہ نہیں۔ تے بھکھا ویکھ کے روندے بالاں نوں، پہلے بک بک اتھروں روندی آں۔ لوکی ویکھ کے مینوں ہس پوندے نیں، ہر موڑ تے جدن کھلونی آں۔ اور آہندی ہے کہ مینوں ہرگز شوق گدا دا نہیں، مینوں کاسا وقت نپایا اے، ہر کوچہ پھرنا عادت نہیں، مینوں در در بخت پھرایا اے۔ اور میں جسم فروش کمینی نہیں، بس رب دے ناں تے منگنی ہاں، نہ کہیں دی سیج تے وکنی ہاں، نہ گھنگرو بنھ کے نچدی ہاں۔ اور توں شہر دا حاکم کجھ نہ دے، پر ایڈا غلط خیال نہ کر، میری شرم حیا دی چادر نوں انج پیراں ہیٹھ پامال نہ کر۔ اور رکھ سانبھ کے قاسم دولت نوں، دو ٹکیاں نال اوقات نہ منگ، میں سائل ہاں کوئی کنجری نہیں، خیرات دے بدلے رات نہ منگ۔